خان دادا گنج بخش رحمت اللہ تعالیٰ علیہ یہ تے سانو آؤں ہے لیکن تیرا نامی نامی اس میں گرامی آؤں ہے آپ دا اصل نامی نامی اس میں گرامی حضرت علی سبحان اللہ اینا دا نامی نامی اس میں گرامی حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ اور اینا دے والد دنا حضرت عثمان رضی اللہ اور اینا دے دہتا جیدہ نامی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ذرا گلگاور نال توجہ معاف کرنا یہ جنہ دے اسے پاک دی تقریب وچ میں دے تو آیا اہل سنت و جماعت دا کنہ سچا تے سچا عقیدہ اے بھی داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا نام دستے میں اور حضرت داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ حسنی حسینی سید نے اے علی دا